پیرے اے عبداللہ دا لخت جگرے اے فاطمہ دا بابا ہے آمنہ دا نور نظر ہے اے جناب صحابہ دا پیارا ہے اے ابو بکر دا آقا ہے اے پیر کون ہے اے حضرت علی المرتضیٰ دا ویر ہے سارے وہابیاں دا ایکو پیر ہے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرنا لیند چڑھ دے گئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرنا لیند چڑھ دے گئیاں نے او جڑے میرے نبی دے نیڑے آئے نے اللہ نبی پاک علیہ السلام دے صحاب میرے پیغام غزوہ خندق دا موقع ہے نبی پاک علیہ السلام دے صحابہ خندق پہ کھود دینے خندق پہ کھود دینے بھکھاں ڈاڈیاں لگیاں ایک صحابی تے بھوک نال انجی بر لگیا وہ چلدا چلدا نبی پاک کو آیا عرض کردہ محبوب بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے نا میرے آقا فرماندے نے کنی کو بھوک لگی ہے محبوبہ دیکھو میں پیٹ اتے کا پتھر بنیا ہویا ہے میرے آقا فرماندے نے تو ایک بنیا ہے اسی دو بنے ہوئے نے تو ایک پتھر بنے ہیں اسی دو بنے نے اب جا بالیا اس پیر تو میں کائنات دیاں دولتاں قربان کر دیواں اس پیر دے نہ لینے پاک تو نکن والی دھول دے کروڑ میں ذرے تو میں کائنات دیاں دولتاں وارا پیا کدا نہیں ہو سکدا وہ پیر اینوں کہیں دینے اور راہبر اینوں کہیں دینے وہ مرشد اینوں کہیں دینے وہ لیڈر اینوں کہیں دینے ایتھے لوکاں پیر بنائے نے وہ مریداں نو چوپی جاندے نے جویں آمب چوپی دا ہے سٹی جاندے نے مریداں نو چوب چوب کے او چھڈو انج دے پیراں دا کھیڑا چھڈو آؤ پیر میں تانوں وکھاواں او چھڈو کوئی ادھر والے پیر دے پیچھے کوئی ادھر والے پیر دے پیچھے کوئی سجے کو کھبے سارے پیراں نو چھڑ دیو ایک پیر میں تانوں دسنا وا اے کیڑا پیر ہے اے عبداللہ دا لخت جگر ہے اے فاطمہ دا بابا ہے آمنہ دا نور نظر ہے اے جناب صحابہ دا پیارا ہے اے ابو بکر دا آقا ہے اے پیر کون ہے اے حضرت علی المرتضیٰ دا ویر ہے سارے وہابیاں دا ایکو پیر ہے یہ ساڑھا پیر ہے ساڑھا اللہ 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 میں آؤ ساڑھے پیر والا جاؤ اللہ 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 کیڑا ساڑھا پیر ہے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرنا لیند چڑھ دے گئیاں نے پیر میرے دیاں تماں جگ وچ پئیاں نے او حق دیاں کرنا لیند چڑھ دے گئیاں نے او جڑے میرے نبی دے نیڑے آئے نے سینے لا کے سونے کول بٹھائے نے مکھڑا تک کے کلمہ پڑھ لیا کئیاں نے او پیر میرے دیاں دھماں جگ وچ پئیاں نے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دو پیڑ تے پتھر بنے نے حضرت جابر فرماندے نے میں گھرے چلا گیا میں جا کے اپنی بیگم نو آکھیا کرما وہ ڈیرے چلدے نے بیگماں دے سر تے اے نہیں نا بندہ کرے چاہ کبے تے اگوں ہور ہی کوئی پیغام آوے تے پھر کتھوں ڈیرے ڈپے چلن فرماندے نے میں گھرے چلا گیا تے میں جا کے اپنی بیگم نو آکھیا کرما والیے اللہ دے نبی نو بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے نا وہ کھانے دانے دا انتظام کرو انہیں آکھا چھوٹا بکری دا بچہ بنیا ہے تھوڑے جے جوں گھر وچ موجود نے میں جوں پیس دینیاں تسی بکری دا بچہ ذبح کر دیو تے آپا مٹن کڑائی بنا لینے ہاں اللہ دے پیغمبر نو مٹن کھلا دینے ہاں اللہ اللہ ٹھیک ہے تے تسی انج کرو نا نبی پاک کول جاؤ ساریاں دے وچ نہ آکھیا جے بندے تے بڑے زیادہ نے نبی پاک نو آکھیا جے آپ آ جاؤ ایک دو بندے نال لے کے آ جو تے آ کے کھانا کھا لو سیدنا عبدالرب جابر رضی اللہ تعالیٰ گئے
میرے پیغمبر دے کان دے قریب ہو کے کہندے نے محبوب آپ آج ایک دو بندے نو نہ لے کے آ جاؤ کھانا کھا لاؤ. میرے پیغمبر نے جناب جابر دے بازو تو پکڑیا اور میں جابر 1400 دے لشکر اندر اعلان کر دے. حضرت جابر نے اعلان کیتا, اعلان کر کے سیدھے گھر وال ٹر گئے تے گھرے جائے تے ویکھیا بیگم نے چہرہ اتریا ہویا ہے. خیر ہوے پریشان کیوں لگ دے ہو؟ فرمایا پریشانی تے بڑی بڑی بن گئی ہے, کھانا تے 2-4 بندے آندا ہے. اللہ دے پیغمبر نے 1400 دے لشکر وچ اعلان کروا دیتا ہے, ہن کی بنے گا؟ اللہ ویکھیا جے بیوی دا کردار چیک کریا جے بیوی کی ہوندی اج کل دی ہوندی اونے کہنا سی بلالا مولویاں نوں تینوں بڑا شوق سی مولویاں دی روٹی پکان دا, ہن کری پورا میں تے آ کنڈا لاگ جاندی پیاں. نہیں نہیں نہیں, بیوی دا اے کم نہیں. بیوی دا کی کم ہے؟ اللہ اللہ اللہ. انہیں آکھا کرمال میرے کول بیٹھ کے مینوں گل سناؤ, گل کی ہوئی؟ فرمایا گل نہیں جو ہوئی, میں اللہ دے نبی دے کان وچ جا کے ہوڑی دی نہیں آکھا باپ آ جاؤ تو بدے نال لے کے آ جا تے کھانا کھا لو. تے نبی پاک نے میرے بازو تو پکڑ کے تے 1400 دے لشکر اندر اعلان کروا دیتا ہے. تے بی بی کہن لگی کرما بالیا میرے سر دیاں سائیاں قبراندا کا تو پیائیں, اسی اللہ دے نبی نو آکھیا, نبی پاک نے گو 1400 نو آکھیا, نبی پاک ساڈے پرونے نے, اگو 1400 صحابہ نبی پاک دے پرونے نے. نبی جانے تے نبی دے پرونے جانن, ٹینشن کا دیئے پریشانی کا دیئے. میں دسنا کی چاہنا ماں بی بی نو چاہیدہ ہے خامد دی ہر طرح دی ٹینشن ختم کر دے بے, جمیں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے کر دیتی.